ہاں جی۔ ایہنوں دے دے، 250 دی آؤندی آ۔ ہاں جی۔ جی چوہدری صاحب۔ اوہ کتے ہور پا کے پیسے ایتھے کتے پھڑک جیا کر۔ کھوتی دے، ایڈی دور بھین نکلی تیری۔ اب تیرے نین نقشیاں دا وی پتا نئیں لگدا ہیگا۔ ایڈی دور دے تے رشتے دار نوں اگلے منہ نئیں لاؤندے۔ اوہ تاں جے نئیں ہٹدا، پچھوں لیا کے وچ مار۔ رولا ای مکا توں۔ اوئے، ایہہ کی آ؟ اوئے، آہ کی آ؟ ایہہ فیشن اے، فیشن۔ اوہ کہندی فیشن آ۔ ہاں۔ اوئے، فیشن آ؟ ہاں۔ میں کہیا جیہدی منت پوری ہوئی، اک اک چڑھاؤندا گیا۔ آ ایہدا تے پچھے بہتے چڑھاوا چڑھیا آ۔ ماشاءاللہ۔ زیادہ سی منتی۔ اوہدا عقل تینوں پوری پوری آ مٹیارے۔ کیوں؟ او اینے دُدھ چ تھوڑیاں جیہیاں فیونیاں پائیاں۔ آ فیونیاں۔ محترمہ۔ کمینہ۔ ماشاءاللہ، ایہہ جڈا تہاڈا ماشاءاللہ وجود اے، کیا بات اے، بھرواں شگن، او ہو ہو۔ تسی چوراں ڈکیتاں نال جایا کرو۔ کیوں؟ اوہناں نوں کندھاں ٹپایا کرو، do you know کیا؟ Do you know? اوئے ہن نہ ٹپاویں، اوہدا پیر پھس جانا۔ اچھا، ایہہ بدمعاش اے؟ اوئے، بڑا وڈا بدمعاش ای۔ اچھا۔ راتیں ایہدی میں بدمعاشی ویکھی۔ ہاں۔ لبڑی پئی۔ او توں کون آ او بھراوا؟ مراثی اے، مراثی۔ اللہ پاک دی قسم اے، توں جت گیا۔ نئیں نئیں، بھیتی نئیں، جنیاں مرضی وی کر لے، ساڈے توں بعد بھراوا کر ای نئیں سکدا۔ مگر ہور بندے ڈسٹرب ہوندے نیں، خیر ہووے۔ بھیتی نئیں ہیگا، جدوں پچھلا زور لاؤندا، پاؤندا ساڈے تے آ۔ آ پتا نئیں آ پتا۔ اوئے آہو، ایتھے کھپ پائی اے نا بھراوا، محلے چ بھاویں تینوں کسے نے بچہ رکھیا ہووے۔ اللہ تینوں ہدایت دیوے نا، تاں پردہ فرسٹ تے آ۔ اچھا، ایہہ بدمعاش اے؟ اوئے بدمعاش اے تے ٹیکے بڑے نیں بی بی جی۔ اچھا۔ اک واری لاہور گیا ہیرا منڈی۔ ہاں۔ ٹک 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 کر کے پوڑیاں چڑھیا اے۔ اچھا۔ بوہے نوں ٹھڈا مار کے کہیا اے، کی؟ مجرا بند کر دے بھینا، چھاپا پے گیا ای۔ گل سن۔ ہاں جی۔ آ چیک کریں، میں شراب پین ڈیا کہ گولیاں والا رنگ آ؟ تہاڈی بھین نوں گندی نسل دیو، پڑھ کے آؤ، بدمعاش کولوں ڈرنا تسی۔ ایہہ چنگی شراب آ۔ ایہدے کھوتی دے پچھے۔ او میری بھین ایتھے مجرا کرن ڈئی آ، اوہ کہندا تیری بھین دا گٹا نکل گیا۔ آہ کہندی آ گولی کھا کے تیرے کول انج نئیں وجنی۔ ہور پھٹے منہ تہاڈی زندگی دے اُتے۔ اوئے سچی مچی بڑا وڈا بھلوان آ۔ اچھا۔ حرام دیا، اسی چیک کراؤن نوں رکھیا، توں منہ نوں لایا اے۔ ہن دس مینوں شوگر ہے کہ نئیں؟ توں چیک کراؤن نوں وی ہائی اوکٹین رکھیا۔ اوئے بدمعاشا! اوئے کی گل اے؟ قبضہ لے لے گا۔ اوئے کالیا، لوہے دا ہوندا، ایڈا لیا جاندا وا۔ آ ڈھک لا، سانوں اگلا حصہ ای لگدا اے۔ اوئے ایہدی عزت کرو۔ کی اے، مینوں دس۔ ایہہ صوبیہ بڑی دلیر عورت آ۔ اوہ کیویں؟ مانا ایہہ لاہور باکسر تیار کردی اے۔ ہاں۔ ایہہ کھلوتی رہندی، اوہ لگے رہندے۔ ایہنے سالے نے ایداں ای واپس چل جانا کسے دن۔ میری بات سنو جان۔ صدقے جاواں۔ او توں گھر دس کے جا۔ اوہ تہاڈے وچ رہ گیا اوہ۔ او میری جان۔ آوے ہن سوچدا، کاش میں کنجر ہوندا، میں ایتھے ہونا سی۔ اچھا لالا۔ میری گل سن، میں نئیں تہاڈے کوٹھے تے مجرا کرنا۔ کیوں؟ ایڈی سست۔ ہاں جی چوہدری صاحب۔ اوئے اج ساڈا یار جیلوں آ رہیا۔ اچھا۔ تے اوہنوں کہیا سی سدھا حویلی آئیں۔ تے آیا نئیں اجے؟ اوئے آؤن والا، تے انتظام پورے کر دے۔ میں انتظام۔ آ ساڈا یار آیا جیلوں۔ میں نئیں تیرے نال بولدا، جا، میں نئیں بولدا۔ میں نئیں بولدا، میں نئیں تیرے نال بولدا۔ یار کی ہویا ای؟ او توں مینوں جیلوں لین کیوں نئیں آیا؟ میں نئیں بولدا، جا۔ او کم ہتھ جیپ بھیجی نئیں، کتے نئیں پتا لگا ہونا۔ مینوں نئیں پتا، میرا اوتھے 150 روپیہ رکشے دا کرایہ لگ گیا، میں کتھے بھرنا؟ او چل معاف کر دے۔ میں نئیں کرنا، جا بھج جا، میں نئیں معاف کرنا۔ چل ٹھیک آ فیر۔ نئیں، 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 گل سن۔ او پاگلا، توں مینوں لین کیوں نئیں آیا، ہیں؟ او لین آؤنا سی، بس اوداں ٹائم نہیں لگا۔ او میں آپ 4 دن ہوئے اجے آیا واں۔ 4 دن؟ توں کہیا سی تیرے آؤندے نوں سارے ڈھول وجاؤن گے، کسے نے ڈھول نہیں وجائے۔ ہیں؟ او سارے میلیاں تے گئے آ۔ میں میلیاں تے گئے، مینوں ایتھے ضرور سدنا سی۔ میں نہیں بولدا تینوں، جا، جا، میں نہیں بولدا۔ او چل چھڈ دے۔ میں چھڈ، جا، بھج جا، میں نہیں۔ او چل بس۔ میں نہیں، کیوں، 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 کیوں؟ ابے ٹنگیا رہو۔ نہیں، گل سن، گل سن۔ ایداں نہیں کریدا پاگلا، توں مینوں لین کیوں نہیں آیا؟ او لین، اوئے ڈانگ نال بندے ماردا۔ بندے ہی ماردا، ہور سالیا کیہڑا نہر چ مجھاں کڈھدا واں؟ دس مینوں لین کیوں نہیں آیا توں؟ او 4 دن ہوئے اجے تے 4.5 نہیں لتھے۔ 4 دن ہو گئے، 4 دن، اینی مشکل تیرا گھر لبھیا۔ میرا دل کردا سی واپس چلے جاواں، پر میں فیر سوچیا، میں کہیا یار میرا یار آ، ایہنے کیہڑا مینوں روز روز کہنا وا۔ او بس ٹھیک آ، تیرے آؤن دی خوشی چ اسیں پکانے لائے آ۔ اوئے پکانے لائے آ؟ اوئے آہو۔ تے آ پکانے سالیا میرے ڈنڈے نال لا، دیکھیں 200-300 دی دیہاڑی پا لینی آپاں۔ ایتھے وی تاں لائے ای آ۔ اوئے ڈانگ نال بندے ماردا۔ بندے ہی ماردا سالیا، ہور میں کسٹرڈ دی دیگ لے کے آیا؟ ایہدے نال بندے ماری دے آ، آپاں بدمعاش آں۔ دس، کوئی بندہ تنگ کردا، اوہدا ناں لے، تے مڑ کے میرا ناں لے۔ او لیاقت آ نتی والا۔ او جیہڑا مرضی آ، نتی والا بھاویں 34 والا، میری گل سن لا۔ اوئے اوہنے میرا 10 لکھ روپیہ دینا وا۔ اوئے بے فکر ہو جا، اوہدے کول جا کے ساڈا ناں لے۔ جا اوہنوں کہہ بھئی اچھو ٹائیگر کہن ڈیا پیسے دے، 1 منٹ چ پیسے تیرے ہتھ چ فڑائے گا۔ او نہیں، او نہیں۔ ہاں اوئے ہاں۔ اوئے ڈانگ نال بندے ماردا وا۔ بندے ہی ماردا، گندی نسل دے، ہور جھنگ بازار منگدا ایہدے نال میں؟ وی ایڈی ڈانگ جیہڑی لئی پھردا وی ایہہ بندے مارن نوں ہی آ۔ بس ٹھیک آ فیر۔ میری گل سن لے، جیہڑا جیہڑا بندہ مارنا نا، تے مارکر لے کے اوہدے جا کے نشان لا کے آ جا۔ پتہ مینوں، ایویں کوئی انجان بندہ نہ میرے توں مروا دئیں۔ تے جیہناں میری لڑائی کراؤنی آ، اوہ کم سے کم چار پنج واری پہلے لڑیا ہووے۔ ایہہ نہ ہووے انجان بندے نال لڑائی کرا دیوے، سدھا فیر اگلا گریبان پھڑدا، اوہ چ بٹن ٹٹ جاندے آ۔ ایہدا مطلب لڑائی آؤنی چاہیدی آ۔ بس ٹھیک۔ او لیاقت نوں توں مارنا۔ بس ٹھیک آ، بے فکر ہو جا۔ کنے پیسے لینے اوہدے کولوں؟ 10 لکھ روپیہ لینا اوہدے کولوں۔ جا، جا کے اوہدے کول میرا ناں لے، جے نہیں مندا تاں فیر مینوں جانا پینا وا۔ او تینوں جانا ہی پینا۔ اچھا جی۔ کیونکہ سانوں 10 لکھ نہیں، ہن اوہدی لاش چاہیدی اے۔ بس ٹھیک آ، لاش تینوں دے دیاں گے۔ میرے گھر رکھن نوں جگہ ہیگی آ؟ لاش رکھنی کتھے آ؟ اوئے آپے ہی اوہدے وارث رکھن گے جتھے مرضی۔ نہیں نہیں، اسیں آپ رکھاں گے، اسیں دشمنی دار آں کیوں؟ اسیں تاں بندہ اوہناں دا مار کے لے آؤنا۔ گھر ڈیپ فریزر ویہلا کرا لا سارا توں۔ میں دیکھیں لاش پٹھی جیہی کر کے لا دینی وچ۔ بس ٹھیک آ۔ تے بس اوہ معمولی جیہا بدمعاش آ۔ اوئے آ جا کے اوہنے پنج کو بندے مارے صرف۔ کیہنے؟ اوئے اوہ لیاقت نے۔ لے۔ اوئے آہو۔ نہیں، پنج مارے اوہنے بندے؟ اوئے آہو، پنج کو مارے آ۔ نہیں، پنج اوہنے کداں مار تے؟ بندہ تاں اک دا مان نہیں ہوندا، اوہنے پنج مارے ہوئے آ۔ پنج مار تے اوہنے واقعی؟ او ساڈے یار توں وڈا بدمعاش نہیں ہیگا۔ نہیں نہیں، اوہنے پہلے مینوں پنجاں دا تاں دس، میں اوس توں بعد بدمعاش آں ویرے۔ جیہڑا پنج بندے ماری پھردا وا، اوہنے چھیواں وی مار دینا وا۔ ویریا، اوہدا تاں ہتھ کھلیا وا۔ ہاں، اوہ جیہڑا پنج مار کے باہر پھرن ڈیا ویریا، مینوں وی مار دینا اوہنے۔ ایہہ توں ایداں دے بندے نال، توں تاں بے غیرتی کیتی، ایداں دے بندے نال تاں لین دین ہی نہیں کریدا ہوندا۔ ہاں، اپنی کھاؤ، اپنی کماؤ، ضرور تنگ کرنا اوہنوں۔ پیسے کنے لینے اوہدے کولوں؟ او 10 لکھ روپیہ۔ توں 2 کو مہینے رک جا، میری لکی کمیٹی پائی آ، نکلنی آ۔ اوہ چ میں تینوں 50,000 روپیہ دے دوں، اپنا ٹائم ٹپا لا، بندے نوں رہن دے۔ او نہیں، توں مارنا وا اوہنوں۔ او میں مارنا، پنج بندے ماری پھردا، اوہ تاں مینوں فیر، میں تاں اجے جیلوں آیا سدھے، میری تاں اجے کھلیاں نہیں ٹٹیاں۔ میں ہن 2 کو دن تاں گھر رہ لواں۔ تینوں پتہ وی میری تاں بھین دے منڈے دا ویاہ وا، میں تاں ویاہ دا کر کے آیا۔ ہاں، تینوں پتہ وی اوہ وڈا منڈے دا ویاہ وا تے نانکی چھک دینی آ۔ میں تاں اوہ چ 80,000 روپیہ دینا، مینوں تاں وپتا پئی پئی کتھوں دینا۔ ہاں، چار اسیں بھرا واں، باقیاں نے تاں دو دو 20-20 ہزار روپیہ دے تا وا۔ میرا 20,000 روپیہ کتھوں آؤنا ویرے؟ میں تاں جیلوں آیا۔ تے 20,000 میں تیرے کول لین آیا ویرے، میں لڑن لڑن نہیں آیا۔ تیری مہربانی، میرا ٹائم ٹپا دے۔ پتہ کی، نانکی چھک دا کم آ ویریا، اج اسیں اوہناں دے نال گئے تے اوہناں نے ساڈے نہیں آؤنا۔ کی گل، کتے جانا وا؟ رکشہ منگا لیا؟ ایہہ کون آ؟ اوئے شیریا۔ ہاں جی چاچا جی۔ اور آ پت۔ ادھر آ، ادھر آ۔ ایتھے کھلو، گل کی آ؟ ایتھے کھلو، دس۔ او شیریا۔ ہاں جی چاچا جی۔ ادھر مار تین کانڈے، بدمعاش اسیں آں کہ اوہ؟ ساریاں نوں تازہ بدمعاش میں آں، ہنے جیلوں سدھا ادھر آؤن ڈیا ماما، بدمعاش میں آں کہ اوہ؟ او شیریا۔ ہاں جی۔ میں تینوں کہن ڈیا، اوہدی لکڑ دی لت آپ آ جاوے تاں۔ او شیریا پت۔ میں تینوں کہن ڈیا، ادھر نہیں جانا، میں تینوں دساں۔ ادھر ساڈی رہندی نہیں۔ اسیں ساری زندگی اپنی گل ہی تاں ویاہی آ، اسیں کیہڑا اپنیاں پھپھیاں ویاہیاں، گل ہی ویاہی آ۔ اوئے چاچا وا، اوہنے وی دو بندے مارے آ۔ جا گل سن کے آ اوہدے بھائی دی۔ او نئیں، تیری رہندی نئیں۔ او نئیں نئیں، کوئی گل نئیں ویرے، رہن رُہن نوں کی آ، سیانا بندہ، جا گل سن۔ او نئیں، توں تازہ بدمعاش آ، جیلوں آیا وا۔ یار، تازہ بندے نوں کی آ وی سیانا بندہ کہن ڈیا، جا اوہدی گل سن کی کہن ڈیا۔ یار بھائی آ گیا بندہ۔ چل باہر کھوتی دیا پتا۔ باہر جا۔ بغیرت نہ ہووے تاں۔ کون آ ایہہ؟ چولیہ۔ توں مینوں جاندا نئیں، توں مینوں جاندا نئیں بزرگا، توں مینوں جاندا نئیں۔ کون آ توں؟ ہیں؟ میں بدمعاش آں۔ ہیں؟ میرے نال بدتمیزی کیتی، میں چنڈاں تیرے اتوں دی لنگھا دینی آ۔ گل ایہہ۔ فیر دیکھیں گا۔ ایہدے نال لڑیں نہ، تیری چنڈ تے اتوں دی لنگھ جانی، جتھے ایہنے مارنی سٹ بہت لگنی اے۔ اور جتھے ٹکر ماردا وا، ہاں، بندہ ڈاکٹر نوں وی نئیں دسدا تے گھر وی شرمندہ پھردا۔ اوہ کالے دے کول کھڑا کرن نوں کہہ کہاڑی گھما، اوہ تاں مسلمان ہووے۔ 7 فٹ ایہدا قد سی۔ اچھا۔ صادق آبادوں پیدل آیا، گھس گیا۔ ہو جاندا، سفر ای ایڈا سی۔ استاد جی، ایہہ پہلے بڑے گورے چٹے سی۔ اچھا۔ ایہناں نوں اک پٹھان لے گیا۔ ہاں۔ اوہنوں مزہ نئیں آیا، جاندی وار اگ لا گیا۔ اوئے، کوئی گل آ، جاندی وار لا کے گیا، حالانکہ جداں دا منہ ایہنوں آؤندے ای اگ لاؤنی چاہیدی سی۔ ایہہ جیہڑا گوڈو نئیں، ہاں۔ ایہدا ویاہ ہویا تے پہلی سلامی پئی تے سارا چیز لین چلا گیا۔ جیہڑیاں عورتاں ویاہ توں پہلے موج مستی کردیاں نا، ہاں جی، ہاں جی۔ اوہناں دی اولاد ودھدی پھلدی نئیں۔ تے جیہڑیاں نکاح نئیں کردیاں، اوہناں دی اولاد دے رنگ نئیں چٹے ہوندے۔ ہن دے جواب۔ آہو، اوہناں دی اولاد ودھدی پھلدی نئیں، مامیاں دے منہ کالے ہو جاندے۔ بھا جی، کدی موٹر سائیکل دھون گئے ہو تے اوہنے پیپ تہاڈے ول کرتا ہووے؟ نئیں؟ نئیں، ذہن چ نئیں آ رہیا، نئیں آ رہیا۔ تے بھائی جی، تسی فالاں فُلاں کڈھدے او یا کوئی ہور وی کم کر لیندے او؟ حضور، اسی دلاں دے حال دسدے آں، اسی ایہہ دسدے وی کل کی ہونا۔ اچھا جی۔ ہاں۔ اچھا، تے ٹوپی تے انج پائی جیویں مسیت دے باہر موچی بیٹھا اے۔ ایہہ وی گل کیتی۔ فالاں کڈھی جاندا اے گھروں، بندے نئیں کڈھدا۔ بھا جی، چار ٹکٹاں تہاڈے کول بناؤنیاں دبئی دیاں۔ چار؟ اودوں بناؤنیاں جدوں میرا یار نے جیلوں بری ہو کے آؤنا، بس۔ اوہ ہن آوے نا تے میں جہاز باہر کھلاری رکھاں؟ اوہدا پتا کر ویرے، ساتھ اسی جانا وا، اسی کوئی جہاز بہتی تیرے کھلاری دا نئیں گا۔ تے توں اندر لے جا، اونی دیر اندر رکھ۔ اندر دا ویرے نئیں نا، اندر تے پیسے آ سارے۔ ہاں، سنبھال کے۔ جنے چر جہاز ساڈا باہر کھلوتا رہنا وا بھائی۔ السلام علیکم۔ السلام علیکم جی۔ کون ہو تم؟ میں بدمعاش ہاں، میں پنڈ بندہ وڈھ دتا سی۔ بندہ وڈھ دتا سی؟ ہاں، میں کماد وڈھن ڈیا سی، بندہ وی وچ بیٹھا سی۔ فیر؟ ادھا بندہ اوتھے پیا، کم دا بندہ لاہ کے نال لے آیا۔ او میں ویکھنا کتھے وے؟ او ایہہ ویکھو۔ آ ایہدی کٹائی پائی آ۔ اچھا۔ ہاں۔ استاد جی، استاد جی، میں وی بندہ ماریا اک۔ اوہ کداں اوئے؟ گھر پروہنا آیا، بھکھا ای مارتا۔ آہ پرلے نے ددھ لین بھیجیا، کڑاہی تھلے ہو کے آ، کہندا دکان بند آ۔ توں جے کڑاہی تھلے بھیجیا، توں گھر بھیج کے کھلا منگا۔ مجھاں اپنیاں رکھیاں تے ایویں۔ بھا جی، کدی کسے نے تہانوں نہر چ دھکیا، شغل نال ای دتا ہووے؟ Excuse me. ہاں، کیا رے؟ میں نے سنا ہے آپ بچیوں کو باہر بھیجتے ہیں۔ میں باہر بھیجتا، آپ نے باہر جانا ہے؟ ہاں جی، میں نے جانا ہے۔ مجھے لگتا نہیں باہر جانا، مجھے لگتا ہے آپ نے اندر جانا ہے۔ باہر بھیجدا، دلہ آ ایہہ۔ ہاں، ایہدیاں تن پھپھیاں بھیجیاں میں۔ ہاں، ایہنے ساڑھے چار رکشے لائے ایتھے۔ بزرگاں نوں وی نئیں چھڈدا یار توں۔ بچیاں بھیجیا کر اور بڈھیاں وی بھیجن لگ پیا۔ وہ دلہ جی آپ ہیں؟ نہیں نہیں، میں نہیں، اوہنے تے دیکھو نا رومال بنھیا سر تے۔ صرف تعلیم دی کمی، دلہ دلہ۔ تہاڈے پلے تعلیم ہووے، تسی صرف اینا ای کہو، خواتین ٹریڈرز۔ جی محترمہ، آپ نے جانا کدھر ہے؟ میں نے دبئی۔ Oh my God, Dubai جانا۔ یا، یا، یا۔ او بڈھے موئے، لگدا تہانوں دوناں نوں نوواں مہینہ لگا اے۔ ہاں، توں دعا کر، توں نانا ابو بنن والا۔ یہ کون ہے؟ ہیں؟ یہ کون ہے؟ یہ سواری اتارنے آئے ہیں۔ سواری کہاں ہے؟ ایہہ ڈاکیا وا، دیکھو سارے خط گھر کنجر اپنے گھر لے آیا۔ کیوں، پاگل ہو گئے نیں؟ علمِ نجوم جاندا جی، نجومی اے۔ نجومی ہے؟ ہاں جی، بھا جی نجومی صاحب، تسی ایہہ دسو بھئی ایہہ کیہڑے سن چ نہائے گا؟ ایہہ تاں بھا جی مر کے وی ساڑنا پینا آ۔ نہیں آ رہیا؟ نہیں۔ نہیں آ رہیا۔ تسی کرو گل۔ جی، آپ نے کہاں جانا، کہاں ہے؟ دبئی جانا ہے؟ جی، جی۔ پاسپورٹ بنا ہوا ہے آپ کا؟ جی، بنا ہے۔ آپ نے وہاں پہ کرنا کیا ہے؟ سیدھا سیدھا کام کرنا ہے کہ مشکل ترین کرنا ہے کچھ؟ تسی دبئی جانا؟ ہاں۔ تہاڈی بناوٹ دسدی پہلے وی جاندے ہو۔ جی، جی، جاتی ہوں۔ تدی تہاڈا ہتھ مدھا جیہا بنیا ہے۔ یہ کتنے تجربہ کار ہے۔ ہاں، یہ جو انہوں نے ڈنڈا پکڑا ہوا ہے نا، ہاں۔ یہ بھی وہاں سے منگوایا ہے۔ وہ کیوں؟ وہ لڑکیاں پکڑ کے نہیں کرتے، او لا لا، او لا لا، وہ ہے۔ وہ دبئی میں نہیں ہوتا، کبھی جاؤ تو پتہ چلے آپ کو۔ کہاں پہ ہوتا ہے وہ؟ وہ یورپ میں ہوتا ہے۔ یورپ کنٹری میں؟ ہاں، یس۔ لیکن وہ اسٹیل کا ہوتا ہے۔ اچھا، بات یہ ہے کہ آپ نے دبئی جانا ہے؟ جی، جی۔ تو واپس کب آنا ہے؟ جب دل کرے۔ جلدی آ جانا واپس، زیادہ دیر ادھر رکنا نہیں تم نے۔ اچھا، میں تمہیں بتا بھا جی، کدی چلدی بارش چ باہر نکلے ہو؟ کھوتی دے بچیا، توں پتہ نہیں مینوں کالے علم والا سمجھدا۔ لے دکانداری۔ چل ایتھے دو ڈبے پا لے۔ اوئے اپنی دکانداری خالی نہ چھڈیا کر۔ تیری واہ دکانداری، توں جدوں وی جانا ہور بھر جاندی ہے فیر۔ یہ سب آپ کی انسلٹ کیوں کر رہے ہیں؟ میں ایتھے بائیولوجی the teacher ہاں۔ ہاں، اندر جا کے دیکھو کیویں فائلاں کھلریاں پئیاں۔ جیہدیاں فائلاں تے اوہ مکھیاں بہن ڈئیاں، اندر جا کے ویکھ۔ فائلاں تے مکھیاں کیوں؟ اوہ مٹھے تے جی، مٹھے تے مکھی بہندی آ۔ لے توں سانوں ذائقہ دسیا، سانوں نہیں سی پتہ سی۔ ایویں سونا نہ پیا، دو چمچ لایا۔ تیری بھین نوں، تیرے منہ دی کھچاؤ دسدا، کھاندی پیندی فیملی the. ایداں دا بندہ کتے پروہنا جاوے تے اپنیاں مکھیاں نال لے کے جاندا ہوندا۔ کیوں؟ بگانے پر بہندیاں کہ نہیں بہندیاں؟ سارے شہر نوں پتہ ساڈی۔ اج تہانوں ساریاں نوں کی گل ہے؟ سارے ضلع نوں پتہ ساڈی کیئرفل فیملی آ۔ اسی غیر مکھی نہیں اپنے اپروں دی ٹپن دئی دی۔ بالکل صحیح۔ ایہہ تسی گھروں کچھ کھا کے آئے ہو؟ ہاں جی۔ ایدھر دی حاجت نہیں ہوئی۔ ایہہ دیکھو، وڈا 5 روپے، چھوٹا 10 روپے۔ ایہہ ریٹ لکھیا تہاڈے تے۔ دو وڈے پیک کرا لے۔ کیا؟ ایہہ جا کے تہانوں درشن کرنے پینے آ۔ جانا پڑے گا۔ آؤ، میں تہانوں دکھا کے آواں۔ نہیں، میں نہیں جانا۔ مال سارا سامنے ہی آ۔ دیکھن والا سامان، دیکھن والا۔ دیکھو تسی صفائی کنی آ۔ ہیں؟ ہاں، آپ ہی گندا وا، اندر صفائی آ۔ اچھا۔ ہاں، کاروبار نا بڑا سنسیئر آ۔ مجھے جلدی سے باہر بھیجیے۔ باہر جانا تسی؟ ہاں، میں نے جہاز میں بیٹھنا ہے۔ آپ بے فکر ہو جائیں، آپ پاسپورٹ میرے، جہاز میرے ہتھوں نکل گیا، اوہ چھت نوں لگ کے جا کے۔ میں بھیج تاں دینا سی جہاز نوں۔ ایہہ جہاز تے نہیں بہنا۔ ایہہ تے نہیں بہنا؟ نہیں۔ ایہہ تے بہہ جا، ایہہ بڑا جا، ایہنے چھیتی چھیتی پہنچا دینا وا ایہنے تینوں۔ ایہہ ریسل والا، ایہہ تے بہو گے، فیر وڈے تے بہن دی آسانی ہوئے گی۔ میں ڈائریکٹ وڈے تے بہنا چاہ رہی ہاں۔ بھا جی، جدوں پیدا ہوئے، اودوں دائی نے ڈبہ پایا اوہدے اتے۔ معصومیت چ نہیں پتہ لگیا۔ چلو۔ تسی اس طرح کرو جی، اپنا پاسپورٹ، جی۔ اور پیسے تہاڈے کول کنے نیں؟ پیسے سارے جیہڑے رقم نیں تہاڈے کول نا، اوہ تسی لوا کے تے میرے کول پہنچاؤ تے میں تہانوں باہر بھیج داں گا۔ چلیں، ٹھیک ہے۔ مینوں لگدا میں تہانوں بھیج دینا، کتے نہ کتے میں تہانوں بھیج دینا۔ تسی بھیج دیو۔ میں بھیجاں بھاویں نہ بھیجاں، تسی آپ ہی چلے جانا مینوں لگدا۔ تسی، مینوں لگدا تسی اک اپنا ملک بناؤ گے۔ واہ، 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 واہ۔ چلیں، سمجھ لو نا۔ Oh my God. Okay. اوہ دیکھو، تیرا سامان نہ مدھ جاوے۔ گندی نسل دے، جدوں تینوں اس طرح دی پوزیشن بندی آ، اوتھے ویٹنگ روم چل جایا کرو، اے سی لگا۔ ایداں دا منہ اودوں بندا جدوں بندے دے اگے اگ پئی ہووے۔ او یار، باہر جانا میں۔ باہر جانا؟ ہاں جی۔ چل باہر چل، اگر تیرے ورگے شوخے ویہڑے ہوندے آ۔ اچھا۔ چاند رات نوں قلعے چ لت اڑا کے توڑ کے کہن گے، میری تاں نہیں قربانی ہونی۔ تے تیرے ورگے ڈیش بورڈ تے کتے پئے ہوندے، گڈی نوں بریک لگے، کتا اکو ہی کم آ۔ ہاں وے۔ جی، کی؟ ایڈا برا آ۔ ایداں دا مریض نوں لے کے ڈاکٹر کول جاوے نا، تے ڈاکٹر مریض چھڈ کے ایہنوں ٹیکا لا دیندا۔ پتہ نہیں کنی کو تکلیف چ آ۔ اگوں پنڈاں چ جا کے منگدا۔ کی؟ کہندا میں مریم اورنگزیب دا بھانجا ہاں۔ کدی بھائی مجھ نہاؤن گئے ہو تے نال پانی پے گیا ہووے۔ او بن گیا بھین دا، ایڈا توں نہاؤن والا۔ ہیلو، ہیلو، اے ڈوریمون۔ بھائی۔ لیا صابن۔ او یار، باہر جانا چاہ رہیا، میں تینوں کہہ رہیا۔ او توں چل جا نا باہر، بے فکر ہویا، چل جا نا باہر۔ ایہہ توں چلے جانا باہر بڑیا، تینوں مینوں لگدا میں ای چھڈ آؤنا باہر تینوں۔ ایڈا تاں نان نقشہ والا پاکستان چ وارے کھاندا ای نئیں کتے۔ باہر چلو، چلو۔ ایہہ کی کہن ڈئے یار؟ صحیح کہن ڈیا، توں نئیں مندا تے نال نئیں ہونا۔ چل کے صحیح کرن ڈیا۔ ہن گل ایہہ بھائی، امریکہ دیاں